نسلم ونصلي على سيد الإنس والجان شهادة أن لا إله إلا الله وحده منفردا تفردا وتفرد وتجبر وتكبر وتصور وتنور بالجلال سيدنا المصطفى والمرتضى والمجتبى بالجمال أسوة رأفة رحمة للعالمين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله أولا وآخر دعواهم أن الحمد لله رب العالمين جس دور اور زمانے دے اندر اللہ نے اپنے طرفوں کائنات دی اصلاح کرن واسطے کوئی پیغمبر یا رسول مبعوث فرمایا ہر آون والے اللہ دے مرسل نبی نے امت دی اور قوم دی کامرانی واسطے کامیابی واسطے اپنی قوم دی اصلاح واسطے ایڑی چوٹی دا زور لا کے ہر پیغمبر نے نبوت دا فریضہ سر انجام دیتا لیکن جس دور وچ جس پیغمبر نے اللہ دے طرفوں آئے ہوئے احکامات جاری کرن واسطے اعلان فرمایا ہر پیغمبر دے دور اور زمانے دے اندر لوگاں نے اس پیغمبر دی مخالفت بھی کیتی اس پیغمبر نال عداوت بھی رکھی بغض اور حسد دا اور کینے دا انہوں نے اظہار بھی کیتا
لیکن اللہ پاک نے ہر پیغمبر دے ذمے ایو کام لا کے تے ہر پیغمبر نو نال تسلی دے دیتی کہ میرا پیغمبر جدوں زمین تے تو میرا حکم سناونا ہی، میرے احکام سناونے نہیں، میرا پیغام سناونا ہی، اس قوم دی اصلاح کرنی ہے۔ یہ قوم بڑی بگڑی ہوئی ہے، یہ قوم دے حالات بڑے خستہ شکستہ ہو چکے، ایک قوم بڑی خستہ حال ہو چکی ہے، ایک قوم بربادی تے ستیہ ناس دے دور تک پہنچ چکی ہے۔ اس واسطے اس قوم دی جدہ اصلاح کرنی ہے تو اس اصلاح کرن دے دوران اس قوم نے تیرے نال مقابلہ بھی کرنا ہے، تیرے نال مناظرہ بھی کرنا ہے، تیرے نال مجادلہ بھی کرنا ہے، حتیٰ کہ تیرے نال مقاتلہ بھی کرنا ہے، لیکن میرا پیغمبر کسے ہاتھ کنڈے تو گھبراونا نہیں۔ جو پیغام میں تینوں دے رہا اس پیغام نو منو ان 100% واشگاف الفاظ دے اندر اپنی قوم تے برادری تک پہنچاونا تیرا کام میں، تیرے ایک ایک بال دی حفاظت کرنا میرا کام۔ اس واسطے ہر پیغمبر نو راستے دے اندر بڑیاں رکاوٹاں پیدا ہوئیاں، بڑیاں عداوتاں پیدا ہوئیاں، لیکن ہر پیغمبر نے اپنے اپنے دور دے اندر اپنی بساط دے مطابق، اپنی ساعت دے مطابق، اپنی استطاعت دے مطابق، اپنی قوت تے طاقت دے مطابق، اللہ دی توفیق دے بلبوتے تے اللہ دے ہر پیغمبر نے ہر شرک دے ادوار دے اندر مقابلہ بھی کیتا، مناظرہ بھی کیتا، بحث بھی کیتی اور دلائل بھی بیان کیتے، اور اللہ نے ہر پیغمبر نو اپنے اپنے دور دے اندر 100% کامیاب کر دیتا۔ کوئی پیغمبر اپنے دور تے زمانے دے اندر کسے کھٹے ٹیٹ مشرک دے مقابلے دے اندر اللہ نے پیغمبر دی کانڈ نہیں لگن دیتی۔ ہر دور وچ مشرک نو مار پئیے، ہر دور وچ مخالف نو مار پئیے، اللہ دے بات کرن والے، اللہ دی کلام سناون والے، اللہ دا اعلان تے پیغام سناون والے کسے سچے پیغمبر نو اللہ نے آج تک دنیا وچ ہار نہیں آون دیتی۔ تاریخ اسلام گواہ ہے کہ ہر پیغمبر دا دور سنہری گزرے ہے، لیکن اے بھی تاریخ ہے کہ ہر پیغمبر نو او دے رستے تو ہٹاون واسطے ہر ہتھ کنڈا استعمال کیتا گیا، لیکن اللہ دے کسے سچے پیغمبر نے اللہ دے پیغام پہنچاون وچ کسے قسم دی سستی نہیں آون دیتی۔ اس واسطے جڑا بندہ دائی ہوئے، دعوت دیون والا ہوئے، اس دعوت دیون والے بندے دا دل باقی لوگاں کو وڈا ہونا چاہیے۔ توجہ ہے؟ چونکہ جڑا بندہ دائی ہوندا ہے اس دی دعوت دی وجہ نال دنیا تے عداوت ہی پیدا ہو سکتی ہے، جتھے محبت پیدا ہوتی ہے اتھے نال عداوت تے حسد بھی ضرور پیدا ہوتا ہے۔ اللہ پاک نے اپنے پیغمبر نو دسیا، میرا پیغمبر تیرے دور نبوت دے اندر بڑے بڑے حاسد آسن، بڑے بڑے غافل آسن، تیرے دور نبوت دے اندر تیرے نال مقابلہ کرن والے بڑے بڑے فتان آسن، بڑے بڑے شیطان آسن، بڑے بڑے مجادلہ کرن والے لوگ آسن، لیکن میرا پیغمبر کسے کو گھبراون دی ضرورت کوئی نہیں، جتھے پیر ہووی اتھے ہی خیر ہووی۔ تا اللہ فرماتا ہے وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ۔ یہ اللہ پاک نے تسلی دیتی اس مبلغ نو، جڑا مبلغ توحید ہوئے، اس واسطے رکاوٹاں بھی ہو دی ہیں، اس واسطے عداوتاں بھی ہو دی ہیں، دشمنیاں بھی پیدا ہو دی ہیں، حسد کرن والے حسد بھی کر دیں، لیکن اللہ پاک نے ہر پیغمبر نو ایو پیغام دیتا ہے کہ میرا پیغمبر فَاسْدَعْ بِمَا تُؤْمَرُ، بیان اوے جاری رکھ جیویں میری مرضی ہوئے، جیویں
میری مرضی ہوے اعلان اوے جاری رکھ جیویں میں حکم دے رہا پیغام انجے طرح جاری تے ساری رہنا چاہیے جیویں میری مرضی ہوے اللہ کریم دے پاک باز بندے محمد رسول اللہ جڑے ویلے اللہ دی مرضی نال بیان کرنا ہے لوگاں دی مرضی تو ہٹ کے بیان کرنا ہے اس وچ مرضی پیراں دی بھی کوئی نہیں اس وچ مرضی امیراں دی بھی کوئی نہیں اس وچ مرضی صدراں تے وزیراں دی بھی کوئی نہیں وڈیرے بھی مخالف چونکہ کہ ساڈی گل نہیں منی گئی بادشاہ مخالف ہو گئے کہ ساڈی مرضی دے مطابق اس کام نہیں کیتا اللہ فرماندا ہے سونیاں دا سردارا کام میری مرضی دا دنیا تے کر کے وکھا اگلی ضمانت میں تینوں نال دے رہا جڑے لوگ اے تیرے سامنے آ کے تے کنڈے بچھا رہے نے تیرے رستے دے اندر رکاوٹاں پا رہے نے انہاں دے متعلق میرا اعلان ہے میرا پیغمبر عارض عن المشرکین انہاں دی پرواہ نہ کری انہاں دا خیال نہ کری تے لحاظ نہ کری میرا پیغمبر میں جو تیرے نال ہاں میں تینوں تسلی دے کے آکھ رہا انا کفیناک المستہزئین اگر تیرے نال استہزاء کر سن او دا بدلہ بھی میں لینا ہے اگر تیرے مقابلے وچ لشکر لے کے آ گئے تے انہاں دا مقابلہ بھی میں کرنا ہے جے مناظرے دے میدان وچ آ گئے تے دلائل تینوں مہیا میں کرنے نے جے بحث دے میدان وچ آ گئے نے اتھے بھی تیری کنڈ تے ہاتھ میں آپ رکھنا ہے اس وقت میرا پیغمبر تہاڈا کم ہے فسدا کھول کے دسنا تہاڈا کم ہے کھولنا کھول کے دسنا گول کے نہیں دسنا ہاں گول مول نہیں کرنا مسئلے تے پردہ نہیں پاونا تاویلاں نہیں کرنیاں گنجائشاں نہیں کڈنیاں سیدھے لفظاں نال اللہ نو سجدہ کرنا توحید ہے باقی جتھے بھی سر نواسو شرک بن جاسی جتھے بھی سر نواسو بھاویں نبی دی قبر تے سجدہ کرو تا مشرک ولی دی قبر تے سجدہ کرو تا مشرک جھنڈی نو سجدہ کرو تا مشرک ستارے نو سجدہ کرو تا مشرک چند نو سجدہ کرو تا مشرک سورج نو سجدہ کرو تا مشرک کسے جیندے نو سجدہ کرو تے موئے نو جدو جیندے دا سجدہ کوئی نہیں تول موئے دا بھی سجدہ کوئی نہیں صحابی نبی کریم دی خدمت دے اندر دوڑدا ہے آدھے سونیا اساں بڑے بڑے ملکاں دے اندر تجارت واسطے ویندے ہوندے ہاں اساں تاں ویکھے بادشاہاں نوں لوگ سجدہ پہ کردے ہوندے نے اپنے اپنے وڈیریاں تے سرداراں نوں سجدہ کر رہے ہوندے نے او سونیا دا سردارا تو کوئی وڈیریاں تو کم تا کوئی نہیں تو سرداراں تو کم تا کوئی نہیں صدراں تو کم تا کوئی نہیں ساری دنیا دے صدر قربان کر دیواں تیری عظمت تو اللہ نے تینوں بڑی عظمت مقام دیتا ہے ساڈا بھی دل آدا ہے جویں او سجدے اونوں پہ کردے ہوندے نے اساں بھی جدوں سفر تو مڑ کے آواں تانوں سجدہ کر دے جاواں اللہ دے پاک پیغمبر نے فرمایا او میرا ساتھی اے دسیاں اج تا میں محمد تواڈے اندر موجود ہاں چلدا پھردا موجود ہاں کھاندا پیندا موجود ہاں آندا ویندا موجود ہاں عبادت ریاضت موجود ہاں تلاوت امامت موجود ہاں نظامت اخلاق میں موجود ہاں ہر پاسے میرا وجود تواڈے سامنے موجود ہے او میرا ساتھی جے میں دنیا تو چلیا جاواں میں قبر وچ دفن ہو جاواں کیا میری قبر نو بھی سجدہ کر سے صحابی رک گئے آدھے سونے دا سردار قبر نو تا میں سجدہ کدے کرن واسطے تیار نہیں ہونا اللہ دے پاک پیغمبر نے فرمایا جیویں میں محمد نو زندگی وچ سجدہ کرنا شرک ہے ایویں قبر وچ دفن ہون تو بعد بھی شرک ہے جیویں اس شرک
شرک تو بچدا پیا ہے اج والے شرک تو بھی بچ وج کسے جیندے دا بھی سجدہ کوئی نہیں کسے موئے دا بھی سجدہ کوئی نہیں کسے نوری تے ناری تے خاکی تے علوی تے سفلی دا بھی سجدہ کوئی نہیں کسے سونے تے کوڑے دا بھی سجدہ کوئی نہیں کسے عربی تے اجمی تے لوہی تے جوہی تے موہی دا سجدہ بھی کوئی نہیں سجدہ تا فسجدوا للہ گل کھول کے بیان کر گل گول کرن دی گنجائش پیغمبر واسطے کوئی نہیں مولوی واسطے ہے چونکہ مولوی نے جمعرات ہی وصول کرنی ہے مولوی صاحب نے 40ویں والے دہاڑے ون کے روٹی بھی پہلے کھاونی ہے اس واسطے مولوی صاحب دے نظرانے مولوی صاحب دے شکرانے مولوی صاحب دیاں فیساں مولوی صاحب دیاں تنخواہاں مولوی صاحب دے امامتاں مولوی صاحب دے مدرسے وت مولوی صاحب دے عید والے دہاڑے سوٹ ہو سن بوٹ ہو سن سیویاں ہو سن وت مولوی صاحب نو بادشاہ قربانی والے موقع تے کم چمڑے تے کھلا بھی چاہیے اسے اس واسطے اگر اس کھول کے بیان کیتا تا مڑ کسے شے کسے دیونی کوئی نہیں اللہ پاک فرماتا ہے میرا پیغمبر تو کسے شے دا تما نہ رکھ تیرا رزاق میں تیرا رزق تے روٹی پوری کرن والا اس واسطے تینوں کسے کو لالچ کوئی نہیں تیرے دل چ ہک ہی لالچ ہونی چاہیے کہ وہ رزاق راضی ہو جاوے اچھا اللہ دے پاک پیغمبر نے جدوں یہ مسئلہ کھول کے بیان کیتا قوم نے بڑے بڑے منصوبے بنائے قوم نے بولو پیغمبر دے خلاف منصوبے بنائے حتیٰ کہ میٹنگ دے اندر اے منصوبہ بھی طے ہویا کہ اللہ دے پاک پیغمبر نو جلا فتن کر دیتا جاوے اے منصوبہ بھی طے ہویا اللہ دے پاک پیغمبر نو ایک کمرے دے اندر بند کر دیتا ونجے اے منصوبہ بھی طے ہویا کہ اللہ دے پاک پیغمبر نو راتوں رات سارے قبیلیاں دے 12 قبیلیاں دے نوجوان مقرر کر کے راتوں رات شب خون مار کے محمد پاک نو گھر وچ قتل کر دیتا ونجے اللہ دے پاک پیغمبر دے خلاف کوئی ایسی حرزہ سرائی نہیں جڑی مکے دے مشرک نے استعمال نہ کیتی ہوئے حتیٰ کہ ایک دن ابو جہل اپنے کرندیاں نو آتا یار باقی سارے کم ناکام ہو گئے نے ہن ہکا گل رہ گئی ہے مینوں شک لگتا ہے کہ میرے بھتیجے دے ذہن دے اندر کوئی فرق آ گیا ہے میرے بھتیجے دے ذہن دے اندر کوئی تبدیلی آ گئی ہے کسے بندے نے کوئی آ کے جادو کر دیتا ہے جدی وجہ دے نال میرا بھتیجا اس قسم دے بیان جاری کریندا ہے اس قسم دا اعلان کریندا ہے اس قسم دا قرآن دنیا دے سامنے پیش کریندا ہے کہ دنیا دے اندر اختلاف پیدا ہو گیا ہے ماں بیٹی مل بیٹھن واسطے تیار کوئی نہیں بیٹا باپ دا دشمن ہے باپ بیٹے دا دشمن ہے قوم تے برادریاں لڑ گئیاں نے قبیلے والے لڑ گئے نے محلے والے لڑ گئے نے آبادیاں ساریاں پھٹ ترٹ کے مک گئیاں نے اس واسطے معلوم ہوندا ہے میرے بھتیجے دے عقل تے دماغ دے اندر نعوذ باللہ من ذالک کوئی فرق واقع ہو گیا ہے جدی وجہ دے نال ان گلاں پہ آندیاں نے ابو جہل ون کے مکے دے اندر جڑے بڑے بڑے ماندریاں تے دم کرن والے سلوان تے پھوکے تے منتر پڑھن والے انہاں نو بلا کے آواں آ کے میرے بھتیجے نو دم چا کرن تاکہ میرے بھتیجے دا ذہن تے دماغ ٹھیک ہو ونجے ٹھکانے تے آ ونجے کیوں ساری قوم لگی ہوئی ہے بتاں دی عبادت تے ایک اللہ دا ہے کوئی نہ کوئی فرق تو ہے سنا توجہ ہے کوئی مسئلہ جدو بیان ہوئے تا ایک ساری دنیا ایک پاسے ہوئے تے وہ مسئلہ ایک پاسے ہوئے مسئلہ ہوئے قرآن دا ہوئے حدیث دا اگر سارا زمانہ ہی دی مخالفت کر رہے ہوئے تا مسئلہ اپنی جگہ تے سچا ہو سی اے بندہ کوئی نہ کہ یار او سارے اس پاسے تے اے کلا اس پاسے اے دلیل
اے نہیں بندی، اے حجت نہیں بندی، چونکہ اللہ دا پاک پیغمبر کلا ہا تے باقی سارا سالم کلا ہا، مخالفت کرن والا لیکن سچا پھر بھی محمد الرسول اللہ۔ توجہ ہے؟ آکھن لگن جناب ایدہ حال ویکھو، ایک کلیاں آکے تے اپنا مسئلہ بیان شروع کر دیتا سی، وڈیرے بھی دے مخالفین، مکے دے سردار تے چودری تے چدرہ ہٹ والے مخالفین، اس وقت شک لگ دے یہ دے کل دے اندر کوئی فرق آگیا ہے، دے کوئی دم کراونا چاہیے۔ ابو جال نے بندے بلائن، 12 بندے آئین جڑے پھنیر قسم دے آن تے مایا ناز ہن اس دور دے اندر کہ جناب نظر چا مارن تے دی نظر دے نال پتھر بھی پھٹ ویندے، ایک نظر چا مارن تے جناب کسے چیز نوئیں چٹکی دے نال پھیر کے تے رکھ دینے نے۔ اس وقت انہاں 12 بندیاں نو ابو جہل نے بلایا، انہاں نو آکھے جتنی تو نہ خرچہ ہونا ہے میں سارا دیونا ہے، جتنی تو نے اتے پیسہ لگنا ہے میں دیونا ہے، ایک باری آؤ میرے بھتیجے تے دم کرو، ایدہ دماغ ٹکانے تے آونگے۔ وہ سارے اپنے اتے ناز کرن والے وہ سارے ٹور کے آنگے، ابو جال دے مہمان بن گئے۔ ابو جال انہاں نو کھانا دانا دے کے آدھا آؤ میں تو لے کے ونجا محمد رسول اللہ دے کول، میرے بھتیجے کول جلو، او دی کیفیت ویکھو، او دی حالت ویکھو، او دے مطابق اپنا دم تے منتر تے تنتر کرنا ہے، اپنا ٹوٹکا تے ٹونا دوسرا استعمال کرنا ہے تاکہ مسئلہ حل ہو ونجے۔ او 12 بندے جڑے جادو دا علم رکھن والے، جادو دا علم رکھن والے، لوگاں نو دم کرن والے، لوگاں نو تعویذ لکھ کے دیون والے، لوگاں دیاں قسمتاں بدلن والے، لوگاں دیاں دھیاں تے بھیڑاں دے جھگڑے مکاون والے، او چل کے آ گئے اللہ دے پاک پیغمبر دے دم کرن واسطے۔ اللہ کریم دے پاک پیغمبر محمد رسول اللہ اپنی جگہ تے بیٹھے ہوئے نے، دم کرن والے بھی آ گئے، ابو جہل بھی آ گئے، آدھا میرا بھتیجا آج تیرا علاج میں لے کے آیا، اس واسطے تھوڑی دیر واسطے میری گل سنیا۔ اللہ دے پاک پیغمبر نو لے کے آ گیا ہے جتھے وہ ماندری بیٹھے ہوئے ہیں، منتر پڑھن والے، ٹونے ٹوٹ کے استعمال کرن والے، انہاں دے کول آ کے محمد کریم نو بٹھا دیندا ہے۔ اتنی دیر اللہ بھی دس دیتا ہے او سونیا دا سردارا خبراں وی نہ انہاں تیرا علاج نہیں کرنا، علاج تو علاج مریض حکیمہ دا نہیں کر دے، حکیم مریضاں دا علاج کر دے۔ نو سونیا میں تا تینو ساری کائنات دے مریضاں دا ہکو حکیم بنایا ہے، تیرے نال دا حکیم دنیا چ میں پیدا ہی کوئی نہیں کیتا۔ اس وقت آ کے تے بہر ہے چپ کر کے اللہ دا پیغمبر نیویاں پا کے بیٹھا ہوا ہے، شرم تے حیا دا خوہ بیٹھا ہوا ہے، شرم تے حیا دا چشمہ بیٹھا ہوا ہے، اللہ دی رحمت دا مخزن بیٹھا ہوا ہے، اللہ دی برکت دا معدن بیٹھا ہوا ہے، محمد عادل بیٹھا ہوا ہے، محمد کامل بیٹھا ہوا ہے، چپ کر کے بیٹھے ہوئے نے۔ ابو جہل اپنے انہاں منتریاں نو آدا او دم کرن والے ہو، سلوات کرن والے ہو، اپنے اپنے آزماؤ ٹوٹ کے، اپنے اپنے آزماؤ ٹونے، اپنے اپنے آزماؤ دم، اپنے اپنے شو منتر آزماؤ۔ ایک ایک بزرگ جڑا او چٹ داڑیا وڈا معمر بندہ اپنے جادو دے مطابق اللہ دے پاک پیغمبر دے خلاف آ کے استعمال کرنا شروع کیتا تے نبی کریم بیٹھے ہوئے نے۔ اللہ پاک فرماندے نے سونیا گھبرا نہیں، تو چپ کر کے بیٹھا رہے، اگلا کم میں جانا تے میرا کم جانے۔ اللہ دا نبی بیٹھا ہوئے، ایک نے منتر پڑھیا پھو کیتا، دوے نے منتر پڑھیا انج پھوکا ماریا، پھوکا مارن والے آپ تھک گئے۔ 12 بندیاں نے دم کیتا، 12 بندیاں نے منتر پڑھیا، 12 بندیاں نے ٹونا کیتا، 12 بندیاں نے ٹوٹکا استعمال کیتا، لیکن 12 دے 12 پسینو پسینی ہوئے پین، پکھرو پنکھے روئے پین، پر محمد تے اثر کوئی نہیں پیوندا۔ جیویں محمد بیٹھا ہے انجے حیا نال بیٹھا ہے، جیویں محمد بیٹھا ہے انجے
ادا نال بیٹھا ہے جویں پیغمبر بیٹھا ہے انہیں رضا نال بیٹھا ہے جویں پیغمبر بیٹھا ہے اویں قرآن دی ضیا نال بیٹھا ہے اویں اللہ دی وفا نال بیٹھا ہے اویں اللہ دی رضا نال بیٹھا ہے اللہ فرماندا ہے اٹھ باندھ کمر کیوں ڈرتا ہے اٹھ باندھ کمر کیوں ڈرتا ہے پھر دیکھ خدا کیا کرتا ہے اے میرا پیغمبر ہن انہاں تا اپنا حربہ استعمال کر لیا ہن ذرا اکھ اتاں چا کے انہاں دیر ویکھ تا صحیح اللہ دا پیغمبر اکھ کھول کے جدوں انہاں نوں ویکھیا جس تے نظر پئی ہے او اتانا دھٹا زمین تے زبان چوں نکل کے اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمدن عبدہ ورسولہ ایک بھی کلمہ پڑھیا دوے بھی پڑھیا تریے 12 دے 12 مسلمان ہو گئے شفا دی پوری اللہ نے محمد الرسول اللہ نو بنا کے دیتی ہے وہ تو مریض ہیں تے بن کے ہیں حکیم اللہ اکبر انہاں بڑے بڑے ٹوٹ کے استعمال کیتے لیکن اللہ پاک نے فرمایا میرا پیغمبر فتح تیرے حق کے لکھی ہے میں فتح تیرے حق کے لکھی تاکہ اللہ دے پیغمبر دے خلاف ہاتھ کنڈا استعمال ہوئے انہاں کہ یار ہن انج کام نہیں چلدا اس محمد تے جادو کرو کہ کرو او جڑا مکے دے اندر مدینے منورے دے اندر بہت بڑا جادوگر ہوئے اس نو بلایا جاویں تے او دے کولوں کم کرایا جاویں انہاں مکے مدینے دے اندر چھان ماریا ایک بندہ انہاں نو مل گیا لبید بن عاصم لبید بن عاصم نامی یہودی ہے کون ہے ہوں اس گل تے توجہ کرسو تھوڑا جا مسئلہ میں پھیرن لگا توجہ ہے ماحول دے مطابق گل آ جاوے نا پھر اس نو فٹ کرنا چاہیے چونکہ ساڈے دور وچ اج ہر بندہ اسے کام دا شکار ہے جس کو پوچھو ساڈے گھر جادو تھیا پیا ساڈے گھر توی بھاوے بخار آیا پیا ہوے پیر صاحب آکسی اے دے اوتے اثر ہویا پیا اے دے اوتے کالا علم ہویا پیا توجہ ہے جی میں پیر آپ کالا ہے ایویں اگو علم بھی کالا ہے پتہ نہیں ہے چٹے تے کالے دی کتھوں تقسیم کٹ کے آئے علم تا علم ہوندا ہے کالا تے چٹا کے ہوندا ہے اس واسطے کسے نو کالا علم ہویا پیا کسے دے گھر جادو ہویا پیا کسے نو مرگی چڑھی پئی ہے کسے نو دورے پیندے پین جناب اے میاں بیوی دی آپس وچ محبت کوئی نہیں تے اے کوئی مسئلہ رولا بنیا پیا ہے اس بھرجائی نے تویز کیتے اس ننان نے کیتے اس ساڈھو نے کیتے سالے نے کیتے اے سسرال والے دا چکر ہے اے ننھیال دا چکر ہے ددھیال دا چکر ہے یہ چکر ہے کہ کوئی نہ آج چکر مقاملے چاہیے دن سارے جاگو تا مکائیے آج انشاءاللہ یہ چکر ہی مقاملہ ہے تے اس چکر دا علاج قرآن دے مطابق دسنا ہے اے چکر ہے شیطانی بولو اے چکر ہے شیطانی تے علاج بندہ کرے رحمانی علاج بندہ کرے شیطانی چکر شیطانی علاج نال نہیں ختم ہو سکتا اگر شیطان کسے چکر وچ بندے نو دیونا چاہے تو او دے واسطے ہتھیار اللہ نے آپ اتارے ہے اللہ نے ہتھیار تا اللہ پاک فرماتا ہے میرا پیغمبر جڑے بندے ساڈے اوتے توکل کرن والے ہوندے نے انہاں دے اوتے شیطان دا دا نہیں چلتا اللہ دے پاک پیغمبر دے خلاف یہ ہاتھ کنڈا استعمال ہویا ہے لبید بن عاصم نو استعمال کیتا گیا ہے مشرکین مکہ دی میٹنگ تے مشاورت تو بعد فیصلہ ہویا ہے کہ محمد الرسول اللہ تے جادو کرن والا اے یہودیاں دا سرغنہ تے سردار ہو سی چونکہ اے دا جادو جڑا فل فور اثر کریندا ہے تے ولنی میں مرضی ہوے جادو کراون والے دی انہی اثر ہوندا ہے لبید بن عاصم کو لگے نے انہوں آکھن لگے نا سا تینوں 3 دینار دے سا کتنے
3 دینار دے بدلے لبید بن عاصم محمد کریم دے اتے جادو کرن واسطے تیار ہو گیا ہے۔ ایک معصوم بچی جڑی نبی کریم دے گھر گئی ہے، لبید بن عاصم نے بھیجی ہے کہ جا اللہ دے پاک پیغمبر جتھے کنگھی کر دل اتھے نبی کریم دے وال مبارک پے ہوئے، کس جگہ تے مل ونجن وہ لے گیا، وہ لڑکی اندر گئی ہے، نبی کریم دے وال حضرت عائشہ صدیقہ دے گھر دے اندر مل گئے نے، وہ وال چاہ کے آ گئی ہے لڑکی، اس یہودی دے حوالے کی تن، اس یہودی نے انہاں والا نو گٹھا پا پا کے گرہ دے دے کے دم وی نال کردا گیا، وات ایک کنکھی منگا لئیے، وہ کنکھی تے والا دے اندر جناب سویا سویا پا کے جویں جادوگران دا طریقہ ہوندا ہے، انج اس جادو اپنے طریقے نال کیتا ہے، جا کے تے ایک پیر سروان ایک خود نام ہے اس دے اندر جا کے تے وہ لٹکا دیتا، وہ کیا کیتا؟ وہ لٹکا دیتا ہے۔ ہن مخالف تے دشمن ہاتھ کنڈا استعمال کردا پیا ہے، پر سونے دے سردار نو پتہ کوئی نہیں، انہاں نو پتہ کوئی نہیں، تے دشمن اپنے طور تے بغلاں بجا رہے ہیں تے خوشیاں منا رہے ہیں کہ جناب اج جادو ہو گیا ہے، کنویں وچ لٹکایا گیا ہے۔ ہن محمد رسول اللہ مسئلہ چھوڑ دے سی، ہن توحید دیاں گلاں چھوڑ، اللہ اکبر، یہ سارا کچھ ہویا مسئلہ توحید دی وجہ تو ہے، مسئلہ ہے قتل دے منصوبے بنے تاوی توحید دی وجہ نال، وگرنہ اوے مشرکن جڑے دن تیرے نال دا سونا کوئی نہیں، ان تا اوے کوئی نوے تا آسمانہ تو نہیں ہے، اوے جڑے دن تیرے نال دا امین کوئی نہیں، تیرے نال دا دیانتدار کوئی نہیں، ان تا اوے مشرک جے کوئی امانت رکھنی ہوئے اپنے سردار کو نہ رکھانے انتے بلکہ اللہ دے پاک پیغمبر دے کولا کے امانتہ رکھیں دے انہیں، او جناب اوے مشرک لوگ جے کوئی جھگڑا پہ ونجیاتے آدن سالس تے فیصل محمد پاک اور کوئی سالس منظور نہیں، اور کوئی فیصل منظور نہیں، فیصلے کراون والے، امانتہ رکھاون والے، حسن نو منن والے، رشتے تسلیم کرن والے، نال برادریاں رکھن والے، اج اوے قتل دے منصوبے پہ بنے دینے، اوے جادو دا منصوبہ بنا کے جڑے ویلے لبید بن عاصم نے ون کے تے جادو لٹکایا کھو دے اندر، اللہ دے پاک پیغمبر نو اس گل دا پتہ کوئی نہیں، نبی کریم فرما دن میں ستا پیا، میں ایک بندہ سر والے پاسوں آیا ہے، ایک بندہ پیر والے پاسوں آیا ہے، آ کے تے کھلو گئے، آکھن لگے یار ایک کیڑا نصیب والا بندہ ہے، اے دے خلاف لوگ جادو پہ کریں دن تے اے مزے دی توجہ ہے، او کیڑی سونی قسمت والا بندہ ہے جنوں پرواہ بھی کوئی نہیں، جنوں کسے قسم دا خوف تے ڈر تے خطرہ بھی کوئی نہیں، مزے دی نیندر پیا کریندا ہے، خراٹے پیا مریندا ہے، اینوں تا کسے حال دا پتہ کوئی نہیں، اے دے تے جادو کرن والے نے جادو کر دیتا ہے، دعا پوچھدا یار جادو کس کیتا ہے؟ آدھا جناب لبید بن عاصم یہودی نے جادو کیتا ہے، آکھے جناب کس چیز نال جادو کیتا ہے؟ آکھے والا تے کنکھی نال جادو کیتا ہے، آکھے کیڑی جگہ تے لٹکایا ہے؟ آکھے جناب پیر سروان کھو دے اندر ون کے اس والا تے کنکھی نو اس لٹکا دیتا ہے، اس طریقے نال جادو ہو گیا اس بندے دے ہوتے ان قریب دے نال پتہ نہیں کہ ہو سی تے کہ نہ ہو سی، نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم فرماتے نے مینوں نیندر دی حالت دے اندر ایک کیفیت جڑے ویلے معلوم ہوئیے، صبح سویرے میں اٹھیا اس ویلے میں صحابی نو بلایا ہے، یا میرا ساتھی پیر
دروان دے اندر انج والا تے کنگھی دے اندر کوئی چیز لٹکی ہوئی ہوئے تا انہوں کڈ کے لیا جڑے ویلے صحابی ویندا ہے واقعی او کنویں دے اندر چیزاں لٹکیاں ہوئی نے او کڈ کے لے آندا ہے اللہ دے پاک پیغمبر آدن کھڈا مار کے دفنا دیو کھڈا مار کے دفنا دیو ادو اللہ کریم نے بھی اپنے پیغمبر نو دسیا میرا پیغمبر مخالفہ نے اپنا کام کیتا ہے سجنا نے اپنا کام کیتا ہے اے میں بھیجن بندے جڑے انسانی شکل دے اندر فرشتے آئے ہیں جنہ آ کے تینوں خبر دیتی ہے جنہ تینوں آ کے آگاہ کیتا ہے میرا پیغمبر اے تیرے خلاف کم ہو گیا ہے اے میرا پیغمبر خبراوی نا اے دا علاج بھی تینوں میں دس دے ہوں دشمنہ نے اپنا کم کیتا ہے تے سجنا نے اپنا کم کرنا ہے اللہ علاج کے وے اللہ پاک فرماتے ہیں میرا پیغمبر علاج وے پڑھیا کر نال نال قل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر النفاثات في العقد ومن شر حاسد اذا حسد پڑھ میرا پیغمبر قل اعوذ برب الناس ملک الناس الہ الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس پڑھ میرا پیغمبر قل رب اعوذ بک من همزات الشیطان واعوذ بک رب ان یحضرون اے میرا پاک پیغمبر اے قرآن جڑا میں اتریندا پیا اے مشرکاں دے اس ہاتھ کنڈے دا علاج اے او دے خلاف تیرے ہاتھ ہتھیار اے میرا پیغمبر یہ انہاں چیزاں نو پڑھدا رہیا دنیا دی کوئی طاقت تیرے اتے اثر نہیں کر سکتی دنیا دی کوئی طاقت اثر انداز نہیں ہو سکتی اللہ اکبر توجہ ہے لوگ بڑا اعتماد کر دیں وڈی داڑھی والا ہے وڈی پگڑی والا ہے اے پیر صاحب ہے اے کون ہے اے پیر صاحب ساڑیاں مشکلاں نو حل کردا ہے چونکہ اس اخبار چ دے دیتا ہے جی ہو جی مرضی آوے گل پوچھو جی ہو جی مرضی آوے کام کراؤ جے میاں بیوی چ محبت کوئی نہیں تو دا تویز لے لو جے میاں بیوی آپس چ لڑاونے کمال دی گل ہے جے تھوڑی جی عقل بھی بندے چ ہوے ہا کہ جیڑا بندہ لڑاون دا تویز دیندا پے بندے دا پوتر لڑاون والا کون ہوندا ہے دو مسلماناں نو بولو دو مسلماناں نو ملاون والا تا مسلح بندہ ہوندا ہے نا اصلاح کرن والا ہوندا ہے تے چنگے بھلے وسدے بندیاں نو اجاڑن والا کون ہوندا ہے اللہ دے پاک پیغمبر نے فرمایا جڑے ویلے بچہ پیدا ہوندا ہے چنگا بھلا ماں دے پیٹ چوں آندا ہے چپ کیتی پیا ہوندا ہے شیطان آ کے تے اودی وکھی وچ نوکدار چوک نال انج کریندا ہے تے او ٹاں ٹاں کریندا ہے یکدم توجہ ہے اللہ دے پاک باز بندے محمد رسول اللہ نے فرمایا اے شیطان دا کام ہوندا ہے کسے چپ کیتے بندے نو چوکاں دیونا ٹھیک ٹھاک چنگے بھلے وسدے ویڑے نو آ کے چنگاری پا کے تے لڑا دیونا اللہ دے پاک پیغمبر نے فرمایا جڑے ویلے بچہ پیدا ہوئے اس ویلے پڑھ لیا کرو اس ویلے رب اعوذ بک من همزات الشیطان اعوذ باللہ من الشیطان الرجیم اے پڑھ لے سو تہاڈا بچہ شیطان دی نوکدار چوک کولوں بچ ویسی تے محفوظ طریقے نال پیدا ہویسی ہر بچے تے حملہ کریندا شیطان اللہ دے پاک باز پیغمبر نے فرمایا شراب پیون والا بندہ کیڑا بندہ بولو شراب پیون شادی تے کوئی نہیں پیویندی نا ویسے پیندن نہ لوگ
ولیمے تے شراب پیوے، گھر وچ پیوے، بازار وچ پیوے، دکان تے پیوے، مفت پیوے تے بھاوے پیسیاں نال پیوے۔ شراب پیون والا بندہ، جادو کرن والا بندہ، توجہ ہے، جادو کرن والا بندہ، شراب پیون والا بندہ، حسد کرن والا بندہ، نبی کریم فرماندے اے تینوں دے تینوں جنت وچ داخل نہیں ہو سکدے، اے جنت وچ نہیں جا سکدے، انہاں دا پیر ہے لوگاں دا ایک بنیا پہ تے نبی کریم فرماندے نے جنت وچ نہیں جا سکدا، لوگاں پیر بنایا ہے، لوگاں بیعت کیتی ہوئی ہے، لوگاں فیساں ہتھاں تے چاہیے ہوئے، حضرت 10,000 فیس دیوڑی ہے، حضرت 20,000 فیس دیوڑی ہے، حضرت نے تویز لکھ دیوڑا ہے تے جے دے گھر شادی ہونی ہے مرضی دی شادی ہوے سی 10,000 نال جناب کے بندا ہے؟ توجہ ہے، ستے پے ہو کہ جاگدے پے ہو؟ نہیں تسی ستے پے ہو۔ ایک بندہ آیا پیر صاحب نو آکھن لگا تساں اخبار وچ پیش دیتی ہے کہ جتھے مرضی آوے شادی کرنا چاہو میں تویز لکھ دینا، اس آکھے میں شادی کرنی ہے، پیسے تیری مرضی دے گھر، پیسے تیری مرضی دے گھر میری مرضی دا، اس آکھے کتھے شادی، اس آکھے میں زرداری دی بیٹی نال شادی کر سکتا، اس آکھے ایو جا تویز تا کوئی نہیں، اس آکھے والا اپنی چدے وقت لوگاں نو لوٹ نہیں، والا اپنے گھر میرا ویاہ کرا چھوڑ میں تیری بیٹی نال شادی کر لی ہے۔ ایویں لوگاں دیا بیٹیاں نو خراب کر رہے ہیں، ایویں لوگاں دے اخبار شائع کیتا ہو جائے کہ میں اے کر سکتا وہ کر سکتا، جے تیرے کولو اس گھر دا تویز کوئی نہیں تے وال کسے غریب دے گھر بھی تویز نہیں چلتا، تیرا تویز چلے ہاں تے بھاویں امیراں دے خلاف ہوئے تے بھاویں غریباں دے خلاف تویز دا کام میں اثر کرنا، کام کرنا، اے کیڑی تویز ہے جڑا وڈیاں دے گھر اثر نہیں کرتا تے غریباں دے گل پہ کھلا ہے، اس واسطے کوئی تویز کوئی نہیں، فراڈ تے بے ایمانی ہے۔ اس واسطے اللہ دے پاک پیغمبر نے فرمایا اے شراب پیون والا، جادو کرن والا، حسد کرن والا بندہ کدے جنت وچ نہیں جا سکدا، اور اے جادو ہوندا ہے حسد دے سر تے، اور جادو دی بنیاد سوائے شرک اور کفر دے ہور نہیں ہو سکتی۔ جادو دا پہلا طریقہ، جادو دا پہلا طریقہ اے ہے کہ جیڑا جادوگر ہو سی او شیطان نو سجدہ کر سی، وہ جادوگر پہلے شیطان نو سجدہ کر سی، حتیٰ کہ اتنے تک لکھے ہوئے ہے کہ جادوگر جتنا شیطان دی اطاعت کر سی شیطان اتنا وڈے وڈے کام کر کے وکھا سی، اتنا بندے دے وڈے وڈے کام کر کے وکھا سی۔ جادوگر سب تو پہلی مدد جیڑی منگدا ہے کس کولو؟ شیطان کولو، جنات کولو مدد منگدا ہے اور اس جادو دا کرتب کرن واسطے عمل کردا ہے۔ جادوگر بند کوٹھی وچ بیٹھ سی، کالڑی کوٹھی ہو سی، اس وچ روشنی کوئی نہ ہو سی، دھواں لا سی، اس دھوئے دے اندر ایک دھونی دار چیز پاسی جس نال دھونی آسی، اگر کسے دے درمیان عداوت پاونی ہوئے میاں بیوی نو لڑاونا ہوئے تب بدبودار دھونی پاندا ہے، اگر میاں بیوی دی محبت اضافہ کرنا ہوئے تو خوشبودار دھونی پاندا ہے، اور ایک کمرے دے اندر بند ہو ویندا ہے اور تھوڑی دیر تو بعد مراقبہ کردا ہے، اس سے چونو کتے دی شکل ایک تصویر نظر آندی ہے، اس تصویر نو ویکھدا ہے، اس دے مطابق اپنے جنات نو عمل کرن واسطے حکم جاری کر دیتا ہے، یا انہوں کاننے چ کوئی آواز آندی ہے اس آواز تے شیطانہ نو معمور کر دیتا ہے، شیطان دوڑنا شروع کر دیتے ہیں، او دی مرضی دا کم شروع کر دیتے ہیں، حتیٰ کہ جادوگر آدمی جادو دا کرتب کرن واسطے شیطان او دے تے شرط لاندن کہ حالت جنابت راسے غسل نہیں کرنا، وہ بندہ نجس تے پلیت ہو ویندا ہے، اور پاک بندے تے کدے جن تے شیطان دا اثر نہیں ہوندا، ہمیشہ پلیت بندے تے ہوتا ہے۔ اتنے تک لکھے ہے
کہ جادوگر بندہ انہاں دے گھروں ستھنا منگواندا ہے، جنہاں تے جادو کرنا ہوئے او دی قمیص لے آؤ، ستھن لے آؤ، انہاں نو سنگدا ہے، پھر اتھے تک لکھیا ہے حیض دے خون نال تویز لکھدا ہے۔ جادوگر جادوگری دے عمل واسطے ٹوٹلی طور تے اسلام تو خارج ہو ویندا ہے۔ قرآن پاک دے اندر ایک گل موجود ہے کہ جڑا بندہ جادو دا علم سکھدا ہے کافر ہو ویندا ہے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا جیڑا بندہ فال نکالن والے بندے کول جاوے، فال جاننے ہو لفافے چ بند توتا اتنے بیٹھا ہونا، کڈو کے لکھے ہے، توتا جڑا خط کڈ سی انہوں کھول سو جو لکھیا سی بندہ سی او یار مارے گئے، اگر کوئی چنگی گا او جناب بڑے خوش نصیب لوگ۔ آپ نے فرمایا فال نکالن والے بندے کو جان والا، فال کڈھن والا، اس کو اپنی قسمت دا حال پوچھن والا اگر پوچھے اور جادوگر او دے مطابق کوئی گل چا کرے، اس گل تے حضرت صاحب تے صوفی صاحب اعتماد چا کرن، حدیث دے اندر آندا ہے نبی پاک دے اتے اللہ نے 23 سال نبوت دے دور وچ جتنا کچھ اتارے اس ساری شریعت دا انکار کر دیتا ہے، ساری شریعت دا انکار کر دیتا ہے۔ لوگ کو نہیں پوچھتے توتے والے کو بولو، اور یقین نہیں کر رہے، یقین بھی کر رہے ہیں۔ آپ نے فرمایا جڑا ایسے بندے دی تصدیق کر دے وے اس نے میں محمد دے اتے نازل ہون والی شریعت دا سالم انکار کر دیتا ہے۔ حتیٰ کہ اے ظالم جادوگر اپنے پیراں نال قرآن نو بدھ کے بیت الخلا وچ جاندا ہے، اتھے جا کے منتر پڑھ سی، اتھے جا کے تعویذ لکھ سی، وہ تعویذ کٹ کے تینوں دے سی۔ جادوگر قرآن دے ٹکڑے کردا ہے، جادوگر شیطان دے نا تے آدھے نہیں کالا بکرا لے آؤ، آدھے نہیں شرط لاندے نا، شرط اس واسطے لاندے کہ جنہ تے شیطاناں نو کالی شے پسند ہے، جنہ نو آدھے ککڑ ہوئے کالا، اگر بکرا ہوئے بکرا تو بکرا ہویا، بھاویں چٹا ہوئے بھاویں رتا ہوئے بھاویں کالا ہوئے، لیکن شرط ہے کالا بکرا ہوئے۔ کیوں؟ اے شرط شیطان دے طرفوں اس جادوگر تے لاگو ہو دیئے، او شیطان آدھا ہے اس ٹائم تک میں خوش نہیں ہونا تے تیرا کام نہیں کرنا جب تک بکرا میرے نام دا، اور جدو بکرا آ جاوے، جدو بکرے نو جادوگر ذبح کردے شیطان دے طرف شرط ہوندی ہے اس تے بسم اللہ بھی بولو، بسم اللہ بھی نہیں پڑھنی، اور جڑا جانور غیر اللہ دے نا دا ذبح ہوئے او بھی حرام، تے جس تے بسم اللہ نہ پڑھی گئی ہوئے او بھی حرام۔ ہن جادوگر بھی اس بکرے دا گوشت کھاوے تا مردار، اگر او دے مرید کھاوے تاوی مردار۔ اس واسطے جادوگر کئی قسم دے کرتب کر کے مسلمانوں نو گمراہ کرن دی کوشش کر رہے ہوندے نے، اور اللہ نے قرآن پاک دے اندر جادو دا توڑ قرآن پاک دے ذریعے بیان فرما دیتا ہے کہ اگر دنیا دا کوئی ایڑی چوٹی دا بندہ آ کے جادو کرن دی زور پہ لاوے تے طاقت پہ لاوے، مسلمان نو گھبراونا نہیں چاہیدا۔ مسلمان دے دل وچ اگر قرآن ہویا، قرآن دے مطابق ایمان ہویا، اللہ تے توکل تے امید تے بھروسہ ہویا، اللہ پاک نے قرآن فیصلہ کر دیتا ہے کہ ایہو جے بندے تے شیطان دا کوئی اثر پیدا نہیں ہو سکتا۔ اس واسطے جادو دی حقیقت یہ ہے کہ جادو اتاریا گیا ہے علم دے ذریعے، اس دا ایک علم ہے۔ آپ نے فرمایا چند ستارے، جڑا بندہ انہاں ستاریاں دا سجدہ کردا ہے، انہاں دی پوجا پاٹ کردا ہے، اس نے ادھا علم جادو دا سکھ لیا ہے، اور جادو دا علم سکھن تو بعد آپ نے فرمایا دائرہ اسلام تو بندہ خارج ہو ویندا ہے، اور وہ پوجا پاٹ تے استمداد ٹوٹل شیطان کو منگدا ہے۔ جنات تے شیطان او دے حامی ہوندے، او دے مددگار ہوندے، اس جادوگر دا اللہ نال کوئی تعلق نہیں ہوندا۔ اے جڑا میاں بیوی نو لڑا رہا ہوندا بین المرء و زوجہ
ما یفرقون به بین المرء وزوجہ۔ اللہ پاک فرماندے نے اے میاں بیوی دے درمیان جدائیاں پاون والے، گھراں دے اندر لڑائیاں پواون والے، ایو جے تعویذ تے ٹوٹکے تے چھتر تے دنتر تے منتر کرن والے، اللہ دے پاک پیغمبر نے خود فرما دیتا، اللہ بھی بندے نو تسلی دیتی، وما ہم بزارین به من احد الا باذن اللہ۔ اے بندے تواڈے خلاف جڑی طاقت استعمال کردے پین، بھاویں جادو دی کردے پین، بھاویں تعویذاں دی کردے پین، بھاویں دھنتر پہ کردے نا، بھاویں منتر پڑھ دے پین، بھاویں ٹونے تے ٹوٹکے کردے پین، اللہ قرآن چاہتا ہے وما ہم بزارین، اے نہیں نقصان دے سکدے، اے کچھ نہیں بگاڑ سکدے، الا باذن اللہ۔ اگر نقصان اللہ نے بندے دے حق وچ لکھیا ہوئے تے تا ملدا ہے، باقی بندے دے کرتب نال بندے نو نقصان نہیں ہوندا، نہ اودے جانوراں نو نقصان ہوندا ہے، نہ اودی ذات نو نقصان ہوندا ہے، نہ اودی اولاد نو نقصان ہوندا ہے، نہ اودی بیوی تے بچیاں نو نقصان ہوندا ہے، نہ میاں تے بیوی دے درمیان لڑائیاں پیندیاں نے۔ اللہ فرماتا ہے وما ہم بزارین به من احد الا باذن اللہ ولقد علموا لمن اشتراه فی الآخرۃ ما له من خلاق۔ اللہ فرماتے نے جس بندے نے جادو دا علم سکھیا ہے، جادو کرنا شروع کر دیتا ہے، او دا آخرت وچ کوئی حصہ کوئی نہیں، آخرت وچ کوئی حصہ کوئی نہیں۔ جڑی لٹ مار کرنی ہے اس دنیا تے کرنی ہے، دن قیامت دا کوئی حصہ کوئی نہیں، جنت اس دے واسطے کوئی نہیں، شفاعت اس واسطے کوئی نہیں، جناب آب کوثر اس واسطے کوئی نہیں، بخشش دے واسطے کوئی نہیں، رحمت اے دے واسطے کوئی نہیں۔ اس وقت اللہ پاک نے خود اعلان فرما دیتا، او کائنات والو دنیا دے اندر میں دو فرشتے بھیجے ہیں، انہاں دو فرشتے نے بھی یہ گل آ کے کیتی ہے۔ بابل دے اندر ہاروت تے ماروت آئے ہیں، انہاں آ کے آکھیا سلیمان علیہ السلام دے زمانے دے اندر ایک اے بھی علم ہے، اگر کوئی بندہ سکھنا چاہے تا سکھن والا اسلام تو خارج ہو ونجنا ہے، ایمان تو خارج ہو ونجنا ہے۔ اساں آئے ہیں بندیاں دی آزمائش کرن واسطے کہ اللہ دے دربار دے اندر بندے دی آزمائش ہوندی ہے کہ ایک نمبر چیز تے عمل کرے تے بھاویں دو نمبر چیز تے عمل کرے۔ رستے دوئے بنے ہوئے نے، ہدایت دا رستہ بھی موجود ہے، گمراہی دا رستہ بھی موجود ہے۔ اللہ کریم فرماندے نے اما یاتینکم منی ہدا، ہدایت آونجے اس ہدایت والے رستے نو بندہ اپنا لوے، فلا خوف علیہم ولا هم یحزنون۔ دنیا بھی اودی آباد ہو گئی، آخرت بھی آباد ہو گئی۔ یہ گمراہی والا رستہ اختیار کر لوے، اے قرآن دا علم ہدایت ہے، حدیث دا علم ہدایت ہے، جادو دا علم ایک اے گمراہی ہے۔ پھر کمال دی گل ہے، اللہ پاک فرماندے میرا پیغمبر تیرے خلاف یہودی ہیں، اور یہودیاں کولو علم شیطان والا، تیرے کولو علم رحمان والا، تیرے کولو علم رحمان والا۔ اس واسطے شیطانی علم دا نبوت دے وجود تے اثر نہیں ہو سکتا۔ اگر کسی روایت دے اندر بات آ گئی ہے کہ اللہ دے پاک پیغمبر دے وال مقدس اس جادو دی وجہ تو گر گئے ہیں، اللہ دے پاک پیغمبر دی داڑھی مقدس دے وال گر گئے ہیں، اگر اللہ دے پاک پیغمبر دے ذہن تے اثر ہو گیا، ہاں نبی کریم کوئی کام کرے نادر پتہ نہیں کیتا ہے کہ نہیں کیتا، گھر آویں نا کہ پتہ نہیں میرے تے غسل واجب ہویا کہ نہیں ہویا، ایہو جی کیفیت نبی دے خلاف نہیں مننی چاہیے۔ تیری میری کیفیت جدو اج نہیں ہو سکتی تو نبی دی کیویں ہو سکتی ہے؟ اللہ نے اس شیطانی علم کو مومناں نو محفوظ کر لیا ہے، انبیاء نو محفوظ کر لیا ہے۔ او
متاثر ہوندے جنہاں دے اندر گندگی موجود ہوندی ہے، نجاست موجود ہوندی ہے، جڑے نفاست دا اہتمام نہیں کرتے، غسل دا اہتمام نہیں کرتے، پاکیزگی طہارت دا اہتمام نہیں کرتے، گھر قرآن دی تلاوت دا اہتمام نہیں کرتے، گھر گندگی موجود ہے، نحوست موجود ہے، بدبختی موجود ہے، ایو جے گھراں وچ شیطان دا، جادو دا، جنات دا داخلہ ہوندا ہے، گندی چیز تے ہمیشہ شیطان ویندا ہے، چنگی چیز خوشبودار چیز ہوئے تو شیطان اتھے نہیں آندا، بدبودار چیز تے جاندا ہے، حلال چیز تے شیطان نہیں آندا، حرام چیز تے آندا ہے۔ اللہ اکبر۔ اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم انہاں دے خلاف یہودیاں نے اے ہتھ کنڈا استعمال کیتا کہ اللہ دے پاک پیغمبر نو اس رستے تو ہٹایا جاوے جڑا مسئلہ توحید بیان کر رہے نے، لیکن اللہ پاک نے بر وقت اطلاع کر دیتی، دو سورتاں نازل کر دیتی کہ دی تلاوت پڑھن دے نال کسے جن دا اثر۔ توجہ ہے، کاروباری لوگ بڑے پریشان ہوندے کہ ساڈا کاروبار بند ہو گیا تے ساری دکان کوئی تویز دب گیا، گڈی والے پریشان ان ساڈے اسٹیئرنگ نال کسے آ کے تویز بنیا، گڈی تند سدھی نہیں پا رہی۔ میرا سوال یہ ہے، اس کاروبار تجارت معاملات یہ سارا اختیار ہے کس دا؟ رزق کون دیندا ہے؟ گاہ کون بھیجدا ہے؟ بندے نو امیر غریب کون کردا ہے؟ اگر بندیاں دے ہاتھ چوے ہاں تو کوئی بندہ تانوں بازار وچ نظر آوے چلدا پھردا یا کھاندا پیندا۔ ہن اللہ دے ہاتھ وچ رزق کے تاں وی لوگ حسد پہ کر دے، حسد دی بیماری گھول گھول کے مردے پین جے اے اتھے کیوں پہنچ گیا ہے، اے دے کولو اے شے کتھوں آ گئی ہے تے اے کیویں ہو گیا تے او کیویں ہو گیا۔ اللہ پاک نے تاں اپنے پیغمبر نو فرمایا میرا پیغمبر اے چیز دا کسے دے ہاتھ واسے کوئی نہیں، اے کنٹرول سارا میرا چلدا پیا ہے، مرضی ساری میری چلدی پئی ہے۔ اے تا دنیا دے اسباب ان بندے نو کوئی پریشان کر رہے ہیں، کوئی گھبرا رہے ہیں، کوئی بندے دے خلاف ہتھ کنڈا استعمال کر رہے ہیں۔ اس واسطے بابا دنیا دا کوئی تعویذ تے کوئی جادو کائنات دے اندر اللہ دی مرضی تو بغیر کسے دے اتے اثر انداز نہیں ہو سکتا۔ اللہ نے تا اپنے پیغمبر نو اس واسطے محفوظ کر لیا کہ اللہ دے پاک پیغمبر نے او دے خلاف استعمال کیتا اللہ دے قرآن نو۔ قرآن آج بھی کوئی بندہ باقاعدگی نال پڑھنا شروع کر دے وے، جدو بستر تے اسی سہندے ہیں کدے کوئی شے پڑھی ہے؟ بولو۔ اللہ دے پاک پیغمبر اچانک غائب ہو گئے، صحابہ کرام پریشان ہو گئے، سارا دن تلاش کرتے رہ گئے، حتیٰ کہ صحابہ کرام دا خیال ہویا کہ نبی کریم نو شاید کسی دشمن نے قتل کر دیتا ہے یا اللہ دے پاک پیغمبر نو دشمن اغوا کر کے لے گئے۔ صحابہ کرام تلاش کر دے رہے ہیں، کیا کر دے رہے اس لئے مولوی کوئی نہ کتاباں لے، اس لئے کوئی نہ انتول جڑے ہون پیدا ہوئے، یہ نوی جنس کتھوں آئی ہے تے گم شدہ چیزاں دا نسن والا۔ اللہ دے نبی نے فرمایا غیب جانن والا اللہ تے جڑا غیب دیاں خبراں دے وے تے جڑا او دی خبر تے یقین کرے او فارغ ہو گیا، فارغ ہو گیا، ہر پاسوں فارغ ہو گیا، دین دنیا تو فارغ ہو گیا، جنت بہشت رحمت برکت مغفرت تو فارغ ہو گیا۔ اللہ دے پاک پیغمبر خود گم ہو گئے، اچانک غائب ہو گئے، صحابہ کرام تلاش کر دے پیر۔ اللہ دے پاک پیغمبر نو سارا دن تلاش کیتا، اللہ دے پاک پیغمبر دی ملاقات انہاں دے نال۔ صحابہ کرام مدنسا ساری رات تڑپدیاں گزار دیتی کہ یا اللہ اے کہ ہو گیا سونے دا سردار، آج بغیر دسے پوچھے سارے نال مشورہ کیتے ٹور گیا تے پتہ ہی کوئی نہیں چلیا۔ اللہ دے پاک رسول صلی اللہ علیہ وسلم صبح سویرے جڑے ویلے صحابہ کرام اٹھن جیویں گلیاں وچ پھیلن منتشر ہوئن تلاش کرن واسطے غار ہرا والے پاسوں پیدل آ رہے،
غار ہرا والے پاسوں پیدل آ رہے ہیں، صحابہ کرام بھج کے تے نبی کریم نو گلے لا لے، آکھا لگے سونیا ساری رات بڑی بے چینی نال گزریے، دن دہاڑا ساڈا بڑی بے چینی نال گزرے، کتھے ٹر گئے ہو؟ وہ سونیا دا سردارا کم از کم اطلاع تا کیتی ونجیا، دسی تا ونجیا، جے دسیا نہیں تا سانو، دسیا نہیں تا پتا بولو، گم ہومن والا جے تونی آپ آوے نہیں تے آپ بولو دسے نہیں، اس ویلے تونی پتا کوئی نہیں ہوندا۔ ایک پیر صاحب نے دعویٰ کیتا ہے کہ میں گمیاں چیزاں دس سکدا، توجہ ہے؟ پیر صاحب کو بندے پہنچ گئے نا، انہیں کہ جناب تہاڈا بندہ تہاڈا بچہ ملتان وچ ایک سڑے ہویا مکان ہے اودے وچ بیٹھے، ملتان وچ ایک سڑے ہویا مکان ہے اودے اندر بیٹھا ہوئے، بندے اتھوں گئے ملتان او سڑے ہوئے مکان دی نشاندہی دے مطابق ونجن تا کوئی شے کوئی نہیں، ونجن تا کوئی شے کوئی نہیں، واپس آ گئے نے، حضرت جی اتھوں تا کوئی شے نہیں ملی، آکے جناب تواڈے پہنچن تو پہلے نکل گئے، مطلب ہے ہار نہیں مننی، ہار نہیں مننی۔ اللہ دے پاک پیغمبر نوادن ساتھی دسو تہا، نبی کریم فرماندے یار دسن دا موقع ہی نہیں ملیا، ایک جن آ گیا انجے ہاتھ کو پکڑ کے آدھے سائیں پہلے ساڑی گل سنو تے بعد کسے ہور نال گل کریو، سدھا مینوں غار ہرا والے پاسے لے گئے، اتھے میں جاواں تے بہت بڑے جن کٹھے ہوئے پئے، جنات دا میلہ لگا ہوا ہے، جنات دا مجمع لگا ہوا ہے، میں محمد انہاں دے درمیان ون کے بیٹھ گیا، جنات نے میرے ہاتھ تے بیعت کیتی ہے، میرے کو قرآن سن دے رہے گئے، میرے ہاتھ بیعت کر دے رہے گئے، اور جنات نے میرے کو مطالبہ کیتا سائیں کچھ کھاون واسطے دے وہ، میں کہ میرے کو کھاون واسطے کوئی شے کوئی نہیں، مسلمان بندہ جڑے ویلے گوشت کھاسی تے جڑے گوشت تے ہڈی دے اتے اس بسم اللہ پڑھ کے کھانا شروع کیتا تے وہ ہڈی صاف کر کے سٹ دیتی، وہ تہاڈی غذا وے، وہ تہاڈی غذا وے، تے جڑا جانوراں دا گوبر ہے تہاڈے جانوراں دی غذا بن گیا، اپنے جانوراں نو گوبر کھلاونا ہے، جے تانوں بھوک لگے تا وہ ہڈی کھا لئی کرو جے دے اتے۔ نبی کریم نے فرمایا جڑے بندے نے کھانا شروع کیتا تے بسم اللہ نہیں پڑھی او دے نال شیطان بھی کھاونا شروع کر دیندا ہے، جڑے کھانے تے بسم اللہ پڑھی جاویں شیطان اس کھانے دے نیڑے نہیں آندا۔ اللہ دے نبی نے فرمایا جڑا بندہ اباسی آوے، تسا کیا آکھنے ہو یہی آدھے ہو، اباسی جمائی آوے تے منہ کھولے انجے بے ساختہ ہاتھ اگے نہ رکھے، نبی کریم فرماندے شیطان اندر وڑ ویندا ہے، شیطان اندر وڑ ویندا ہے۔ ایک بندہ آ گیا نبی کریم دی خدمت دے اندر، سونیاں دا سردار آ، ایک بندہ راتی سیندا ہے ستا ہی رہندا ہے، جاگدا کوئی نہیں، توجہ ہے؟ ہن سارے توجہ کرو، گل کام دی آ گئی میرے خیال ہے، سارے جاگ دے پئے ہو؟ اللہ دے نبی او بندہ راتی سیندا ہے، مزے نال سیندا ہے، اذان ہوویں تاوی اٹھدا کوئی نہیں، نماز پڑھی دی رہ گئی اٹھیا کوئی نہیں، حتیٰ کہ دوپہر دا ٹائم آ گیا تے اکھا مل مل کے اس ویلے اٹھدا جڑے ویلے چنگا بھلا دہاڑا ہویا کھلا ہوے، سورج روشنی کیتی کھلا ہوے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا اے دے منہ وچ، اے دیاں اکھاں وچ، اے دے نک وچ، اے دے کن وچ شیطان ساری رات موتردا رہیا،
پیشاب کردا رہے جدی وجہ نال اٹھدا کوئی نہیں نحوست بدبختی شیطان دی اودے تے چھا گئی ہے اس وقت جڑے ویلے بستر تے ستے کرو سنت دے مطابق بستر جھاڑ کے اللہم باسمک اموت و احیا پڑھ کے سویا کرو جے سنت عمل کر سو تجربہ کر لو آٹومیٹک نماز دے ٹائم آپے اکھ چلو ایک وظیفہ دس دے وا سستی بھی ہو ویندی ہے کمزوری بھی ہو ویندی ہے بہرحال ٹائم پورا ہے اگر صبح دے اتے اکھ نہ کھلدی ہوئے بندے نو تا قرآن دی ایک آیت دسدا پیا او پڑھی کرو رات نو سیندے ٹائم دساں کتنی فیس دے سو ہاں جڑے سچی گل دسن او پیر نہیں جڑے کوڑی دسن او پیر ہیں سبحان اللہ اس معاشرے دا الٹا نظام ہے چلو اج مفت دستے ہیں کوئی پیسہ پائی کوئی نہیں توجہ ہے یہ بھی پتہ لگ گیا کوڑی گل دسن والے پیر ہوندے یہ پتہ چل گیا انہاں مینوں پیر نہیں منیا جڑا سچی گل پہ دستا ہے جاگدے پیو کہ ستے پیو ان الذين امنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا خالدين فيها لا يبغون عنها حولا قل لو كان البحر مدادا لكلمات ربي لنفد البحر قبل ان تنفد كلمات ربي ولو جئنا بمثله مددا قل انما انا بشر مثلكم يوحى إلي أنما إلهكم إله واحد فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه أحدا سورة القحف سورة القحف دی آخری آیات اتھو جڑا پڑسی رات نو انشاءاللہ ثم انشاءاللہ ثم انشاءاللہ صبح دی نماز قضا نہ ہو سی ٹھیک ہے وظیفہ قبول ہے مفت والی شے قبول ہی ہے زندگی باقی تے ملاقات